بڑے حسین تے خوبصورت کلام تو اے تو اڈا بیلی ہونا اپنا میاں پیادا جی بھائی 2 ربائیاں سوڑ لو نہیں ٹھیک ہے خیر ہو اور قبلہ حضور اس انداز نال جی شاعری پیار فرماندن ذرا سنو حضور دی رحمت تے ڈر گئے ہیں سخت سزا تو آغاز حیاتی دا کیتے سرکار دی صفت سنا تو یا تابش ٹیکے قبر حشر دی باویں پوچھ لے کالی علماء تو میرے جے سرکار چھڑا سکتے کئی مجرم پاک خدا تو مجرم پاک میرے جے سرکار چھڑا سکتے ہیں کئی مجرم پاک خدا تو بے شک پوچھ سکتے ہو تے میں اگلی ایک گل کر کے تے منظر چھوڑنا حضور میں تھوں جنتیاں پوچھیا دستا صحیح کہ میں پچھلا وقت نبھائے او کہ میں پچھلا وقت نبھائے تیری 10 سانوں پولتے پمدیا کہیں پھل تو پار لگا وڈے مان کرے ناؤ لگ دیا کسے لگ دے گال نال لائی جیندے سہرے تابش گاندا وہ حشر دے وچ کم آئے حشر دے وچ کم آئے بس بڑی مہربانی او جیندے سیرے تابش گاندا ہوں او وہ حشر دے وچ کام آئی تو نیک پہ گل دساں اے تے پھر ہونی ہے راسن توڑی میری ملاقات انشاءاللہ اللہ پاک خیر رکھے دساں کی میدان حشر دے وچ میرے ایبان بھر کے کھول گئے اتھے ویکھ مدئی مرکھت سارے میری اکھیں چوہت روح ڈول بس نات سنائی چاہ مالک نو پائے نات پڑھن دے مول گئے کے تابش دے اسے نات دا صدقہ دل گئے اسے نات دا صدقہ
ماشاءاللہ جناب فخر عباس ثابت صاحب اپنی حسین